الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأولاده وذرياته وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين. أما بعد، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا بالله ورسوله صدق الله العظيم. ایک دفعہ صلاۃ والسلام پڑھو. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ. حب نبی ہے مہر علی ہے حب نبی. لحم کا لحمی جسم کا جسمی فرق نہیں ماں بین پیا. گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل آرا رہنما. اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید حمد و صلات بعد. تاجدار ارب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے تو بعد، حضرات دی وقار آج دا خوبصورت پروگرام تھوڑی اس علاقہ دوسری دے اندر انعقاد پذیر ہے. محترم زینت القرہ حضرت مولانا قاری رحمت اللہ چشتی سیالوی صاحب انہوں نے منو حکم دیتا ہے اور میں انہوں دے حکم دی تمیل وچ تواڈے پنڈ اس پروگرام دے اندر بطور حاضری شامل ہویا. چند کڑیاں ذکر خیر کر کے میں اپنی قبر دا سامان جمع کرنا ہے. اللہ تعالی حق بیانی دی اور اس دے اتے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. مینوں مولانا صوفی رحمت اللہ چشتی صاحب نے فرمایا نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد. مولانا رحمت چشتی صاحب نے فرمایا سی ظہر تو بعد ایک تلاوت ایک نعت 2 بجے تھوڑا خطاب شروع ہے. ہوں 2:23 تے خطاب شروع ہو چکے ہے. میں تانوں چند کڑیاں ہی باز کرنا ہے. اللہ دی توفیق نال او دی رحمت نال او دے فضل تے کرم نال سبحان اللہ جنہ لوکاں نے اس پروگرام کی ساڈا لیا ہے خلوص عقیدت محبت یا دوروں نزدیکوں چل کے آئے نے اللہ کریم سب دی حاضری قبول فرمائے. ایسیا محفلاں
ایسے پروگرام کے اندر بیٹھ جانا ہی باعث برکت ہے، باعث نجات ہے، باعث فخر ہے، باعث ثواب ہے کہ جس محفل کے اندر تلاوت قرآن بھی کی جائے، نعت رسول مقبول بھی پڑھی جائے، پاکاں کی منقبت بھی پڑھی جائے، اور پھر اللہ رسول نے فرامین سنائے جان اور سنن والے بھی ثواب دے مستحق ہوندے نے، سنان والے بھی ثواب دے مستحق اور تواڈے علاقے دے اندر اگے بھی کافی مرتبہ تواڈے قریب قرب و جوار چ باز کر چکے ہاں۔ یہ ملنگ جڑا ہے ہر محفل دی شان ہوندا ہے، یہ جذبہ جنون جڑا ہے وہ بھی تواڈے سامنے میں، اس طرح ہی جذبہ سارے مسلمانوں چ ہونا چاہیے۔ تو میں قرآن کریم چوں چند سارے کلمات طیبات تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ اس دے ضمن دے اندر چند ساریاں مروزات تساں نیک لوکاں دے ذہن نشین کرنیاں نے۔ اسی اہل سنت ساڈی نظر وچ تاریخ دی او ویلیو تے حقیقت تے حیثیت نہیں جڑی شان اللہ دے قرآن دی ہے تے حضور دے فرمان ماشاءاللہ۔ جنہاں لوکاں نے اپنا عقیدہ ہی تاریخ دی بنیاد تے رکھیا ہوئے تے تاریخ بھی او جڑی عیسائی نے لکھی ہوئے، یہودی نے لکھی ہوئے، بد مذہب نے لکھی ہوئے، جنہ دا عقیدہ ہی جھوٹ دی بنیاد تے ہوئے، انہاں دا نظریہ اس ٹائم جھوٹ دی بلندی تے پہنچ گیا ہے، انہاں دا اختتام بھی جھوٹ نال ہی ہونا ہے۔ سلام ہوے اہل سنت نو جنہ دی ابتدا بھی قرآن ہے، درمیان بھی قرآن ہے۔ ساڈا عقیدہ کسے بت مذہب نے نہیں بنایا، کسے ہندو نے نہیں بنایا، کسے سکھ نے نہیں بنایا۔ ساڈا عقیدہ ڈالر دے کے ریال دے لے کے یہ عقیدہ نہیں بنیا، یہ وہ عقیدہ ہے جڑا اللہ تعالی نے قرآن وچ عطا کیتا ہے، مصطفیٰ نے اپنے فرمان وچ عطا کیتا ہے۔ حضرات کلہم صحابہ اس عقیدے اتے سن، کلہم اہل بیت اس عقیدے اتے، کلہم تابعی تبع تابعین دا عقیدہ ہے ہوئی ہے جو قرآن فرمان وچ ہے، کلہم ولی کتب بدال غوث کلندر اتاد ساریاں دا یہ ہوئی عقیدہ ہے جو قرآن وچ ہے، حضور دے فرمان وچ ہے۔ ایک گل یاد رکھیا جے، جن نے قرآن تو منہ پھیریا وہ دنیا تو مرے تے شکلاں ویکھن والیاں نہیں رہندیاں، انہاں دے آنے باہر نکل آندے نے، منہ پھٹ جاندے نے، او ایڈے بے ایمان نے، انہاں دے سرداراں دے منہ ویکھن والے نہیں، جنہاں کوڑ مار مار کے زندگیاں بسر کیتیاں نے تے جھوٹیاں تاریخاں پڑھیاں نے، انہاں کدی اپنے مولویاں تے ذاکراں دے منہ نہیں وکھائے۔ سنیاں دا کوئی عالم ٹر جائے یا پیر ٹر جائے او میدان وچ رکھ رکھ کے زیارتاں کرانے آ، ویکھو اللہ دے نور مولا دے تے پیر دے چہرے تے کنا پہچان۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت۔ الحمدللہ ثم الحمدللہ، اہل سنت دے علماء، اہل سنت دے مشائخ جنہ دا ہمیشہ تو عقیدہ اللہ دا قرآن
حضور دا فرمانے علی شان دیا ہے وہ زندہ رہن دے چہرے تے تاوی نور ہے دنیا تے ٹر جان دے چہرے تے تاوی نور ہے بد مذہباں دے جنے مٹکے مرے نے ایک دا بھی منہ انہاں نہیں بکھایا اور ساڈا بابا 3 دن دا لاشا مسیتے پیا رہا ہے نہ پیٹ پھلیا ہے نہ رنگ بدلیا ہے چہرے تے نور رہا ڈاکٹر حیران ہو گئے نے اے وجود بشریت وچ اس طرح نہیں ہویا کہ اننے دن وجود پیا رہے نہ پھلے نہ رنگ بدلے نہ تبدیل ہوئے حضرات اے دی وجہ ہے وے کہ انہاں نے اپنیاں زندگیاں دنیا تے اپنی وڈکو واسطے نہیں گزاریاں انہاں اپنیاں زندگیاں قرآن تے فرمان واسطے گزاریاں قرآن کریم پڑھن لگا اللہ تعالیٰ قرآن کریم اندر ارشاد فرماتا ہے یا ایھا الذین آمنو آمنو باللہ و رسول دوبارہ سنو ذرا لفظاں تے غور کرے آجے اہل علم جڑے بندے علم دی سوجھ بوجھ رکھ دے نو میری گل نو جلدی سمجھ جان گے تے سیانے بندے پڑھے نہ وی ہون کئی بندے پڑھن تو بغیر بھی سیانے ہوندے نے ہیں وہ بھی گل نو جلدی سمجھ جاندے نے یا ایھا الذین آمنو آمنو باللہ و رسول ایمان والیو ایمان لے آؤ ایمان والیو ایمان لے آؤ یا اللہ ایمان تے لے آندا ہے تے تو پھر آنا ایمان لے آؤ فرمایا میں یا ایھا الناس نہیں آکھیا اس مقام تے یا ایھا الذین آمنو ایمان والن مخاطب کیتا ہے آمنو باللہ و رسول ایمان لے آؤ اللہ تے اللہ دے رسول دے یا اللہ ایمان تے لے آندا ہے تیری توحید نو مننے ہاں تیرے نبی دی رسالت نو مننے ہاں کل نبیاں دے نبوت دی اقراریاں تے پھر بھی تو آنا ہے اللہ تے ایمان لے آؤ اللہ دے رسول تے یا اللہ ایمان کنجدا ہے فرمایا ایمان انجدا ہے جویں صحابہ نے ایمان لے آندا ہے جویں اہل بیت نے ایمان لے آندا ہے انجدا ایمان لے آؤ مضبوط ایمان قوی ایمان عظیم ایمان تقویت والا ایمان نورانی ایمان حقانی ایمان او ایمان لے آؤ جہدے نال تواڈے وجود دا ذرہ ذرہ ایمانی طاقت وچ بحال رہے ایمان دی چاشنی نال منور رہے یا ایھا الذین آمنو آمنو باللہ و رسول ایمان والیو تسی ایمان لے آؤ حضرات بڑی قابل غور صحابہ نے جڑا ایمان لے آندا ہے او بڑا قوی تے مضبوط ایمان اہل بیت اطہار نے ایمان لے آندا قوی تے مضبوط ایمان اج ساڈے ایمان بڑے کمزور نے سنی بالخصوص ویسے ہی بڑے کمزور نے جنہیں لایا گلی او دے نال ہی چلی ہیں سنیاں جے پکا سنیے کسے دے گلی نہ لگی تے کسے دے نال نہ چلی تیرے کول قرآن بھی ہے محمد دا فرمان بھی ہے اینو نہ چھڈی قرآن نال بھی رہنا ہے تے حضور دے فرمان نال ادو ود اور چیز کیڑی ہے اسی اللہ تے ایمان رکھنے ہاں سارے نبیاں دی نبوت اقراریاں ساڈے نبی پاک سارے نبیاں چوں افضل تے اعلی تے کیڑے نبی نے ساڈے آخری کیڑے نبی نے سارے اچھی بولو کیڑے نبی نے بول دے نہیں تسی ہیں اے جننے بندے بیٹھے ہونا ایک دفعہ ٹیل مار کے بولو ساڈے نبی کیڑے نے آخری نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم گوڑے تھلے کر لو گوڑے تھلے کرو تو سانو ہو کہ بابو یہ چونکڑی لگا لو حضرات ساڑھے آخری نبی نے سارے نبیاں افضل وارا فا بعدہم درجات
سب نالو افضل جنہ دے درجیاں دی حد کوئی نہیں. حضور دی غلامی چ رہندے ہویا اسی سارے صحابہ دے غلام ہاں، ایک دے بھی منکر نہیں. جیڑا کوئی کسی ایک صحابی دا منکر ہے وہ اپنا پوری بسترا گول کرے کسی ہور دروازے بڑے. سنی انہوں آندے نے جڑا نبی دے ہر صحابی دا غلام ہے. بعض بندے بدبخت اعتراضات کرتے ہیں، نہیں جی انہوں دی آپس میں ناراضگیاں ہو گئی اہل بیت نال، بڑے مسائل کھڑے ہو گئے. ایتھے دو بھرا لڑ پین تے انہاں دی پے جے پریا چودھری دا ڈیرا ہوے تے پریا پئی ہوے تے بندے 20-25 بیٹھے ہون تے دوواں بھراواں دی گل سنی جاندی ہوے تے وچ منڈا بول پوے نا تے منڈے دا پیو اٹھے گا تے اٹھ کے کہے گا اوئے چپ کر خبردار، یہ تیرا مسئلہ نہیں ساڈا مسئلہ ہے بھراواں دا، تو نہیں بول سکتا. وہ پھر بولے نا پھر بولے تے پیو آندا چپ کر بغیرت نہ ہوے تے تینوں ایک دفعہ نہیں میں انہاں نوں آنا جڑے صحابہ دے چپ کرو غیرت نہ ہون تے ویندا نہیں. اے غلام ہیں کدے تے کدی بارگاہ چ بیٹھ کے کلمے بھی پڑھدے رہے نے دیدار بھی کردے رہے نے. جنتی صحابہ دے متعلق تبرہ بولن والا امت مصطفیٰ نو برداشت نہیں. اسی قطعی طور تے برداشت نہیں کرتے. انہاں دی آپس وچ ناراضگیاں ہیں نہیں. قرآن آندا ہے محمد الرسول اللہ والذین شداء علی الکفار رحماء بینہم. محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے تے جڑے انہاں دے غلام نے آپس وچ رحم دل نے محبتاں نے انہاں دیاں تے کنہاں واسطے سخت نے کافراں واسطے. ہن تسی سارے سمجھے نہیں گل بڑی ڈونگی کر گئے ہاں. او صحابہ کنہاں لئی سخت نے کافراں لئی. سارے طرح بندے بولیا جے کنہاں لئی سخت نے. اچھا تسی بول دے نہیں تواڈے لئی میں ہن ایک گل کرن لگا. جننے تسی بندے بیٹھے ہو نا میں اگلا جلسہ چھڑ دینا تے ایتھے ہی رہ جانا تے میں اٹھ کے تواڈے کول آ جانا. جڑا بندہ اچھی نہ بولیا اونوں کھڑا کرنا ہے، او دے کولوں نماز جنازہ بھی سننا ہے تے دعائے قنوت بھی سننی ہے تے مووی بھی بندی جے تے کام خراب نہ کریا جے. پورے چنیوٹ چ نہیں، پنجاب چ نہیں، پورے پاکستان چ نہیں، پوری دنیا تے تم پی جانی جے. نہیں تے میریاں گلاں دا نال نال جواب دیو. قرآن دیاں گلاں پیا کرنا اچھی بولو ذرا. او صحابہ کنہاں نال سخت نے کافراں نال. تے کافر کدوں صحابہ دا نام لیندے نے ہیں؟ کافر صحابہ دا نام لیندے ہی انہاں نوں ابو بکر برداشت ہی نہیں، انہاں نوں جناب عمر برداشت ہی نہیں، انہاں نوں جناب عثمان برداشت نہیں. کئیاں کافراں نوں مولا علی برداشت نہیں، کئیاں کافراں نوں مولا حسن برداشت نہیں، کئیاں کافراں نوں مولا حسین برداشت نہیں. سمجھن والے سمجھ گئے نے. اوئے اے گل نویں نہیں، نبی دے دور تو لے کے اج تک صحابہ دی تے کافراں دی آپس وچ بنی ہوئی نہیں. صحابہ دی تے کافراں دی آپس وچ بنی نہیں. جے انہاں دی آپس وچ بنی ہوندی تے مقام بدر کیوں لگدا؟ جے آپس وچ بنی ہوندی تے احد کیوں لگدا؟ جے آپس وچ بنی ہوندی تے خندق وچ کیوں جاندے؟ صحابہ دی تے کافراں دی آپس وچ بنی سارے نہیں بولے. صحابہ دی تے کافراں دی آپس وچ بنی نہیں تے نہ بن سکدی ہے تے نہ بننی ہے. ہیں اچھا ہن ذرا ہور توجہ دیا جے. پاکستان نو اللہ ہمیشہ سلامت رکھے تے پاکستان دی فوج نو بھی اللہ سلامت رکھے جنہاں ساڈیاں سرحداں تے ملک محفوظ کیتا ہے. کوئی بندہ فوج دے اندر رہندیاں ہویاں غداری کرے او کی کلی فوج دا غدار ہونا ہے؟
نہیں او پورے ملک پاکستان دا غدار ہے اوے فوج وچ روے غداری کرے تے کلی فوج دا غدار نہیں پورے ملک دا غدار ہے کلمہ پڑھے محمد دا تے غداری کرے نبی دی فوج نال او محمد دے صحابہ دا غدار نہیں پورے اسلام دا سنیو تانوں سلام ہوے تانوں مبارک ہوے تواڈے چ غدار کوئی نہیں تواڈے وچ جیڑا ویکھو گے صحابہ دا حبدار تے اہل بیت دا حبدار نظر آئے گا ہیں اسی تے گلی گلی کریا کریا بستی بستی اسی دہائی دے کے کہہ رہے ہیں میرے کملی والے دا ہر یاری بڑا سونا میرے کملی والے دا ہر یاری بڑا سونا میرے کملی والے دا ہر یاری بڑا سونا سو رب دی نبی یہاں دا سرداری بڑا سونا جڑے پڑھ رہے ہو اللہ نے مرن تو پہلا حضور دا دیدار نصیب فرمائے میرے کملی والے دا ہر یاری زور لاؤ تسی بھی اچھا پڑھو ماشاءاللہ اے جنہیں بزرگ بیٹھے نے اچھی پڑھن درمیانہ پڑھن نہ پڑھن اینا بزرگانوں کھلی چھوٹ اینا کلو تو میں دعا لین آیا اے جنہیں مرضی پڑھن اے نوجوان درہ زہر لاؤ تے اچھی بول کے آنکھو میرے کملی والے دا ہر یاری بڑا سونا اینج بولو جنہیں ماسٹر ساؤنڈ بول رہی ہے میرے کملی والے دا ہر یاری اے یاری بڑا سونا سو رب دی نبی یہاں دا سرداری سو رب دی ایک دفعہ اونچا پڑھو کے چلیے سو رب دی نبی یہاں دا سرداری ایتھے منو تے توانوں میرے شیخ کامل نے حضور سید نصیر الدین نصیر گولڑوی علیہ رحمہ گولڑے دا چراغ میں انہاں دا غلام ہاں میرے کامل پیر میں جدوں نہ گل بیٹھا انہاں دی نظر جدوں میرے چہرے تو پرا گئی ہے تو میں نظرہ انہاں دے چہرے تے لا لئیاں نے میرا دل نہیں کیتا میں اپنے پیر تو نظر ہٹاواں اوے توانوں تہاڈا کامل پیر لب جائے مینوں میرا پیر کامل لب جان میں نظراں پرا نہیں کردا تے جنہاں نوں مصطفیٰ لبا ہوئے ہیں او کیویں اپنی نظراں ہٹان ایتھے جدے ہاتھ چ میں بیعت کراں جدے ہاتھ وچ تسی بیعت کرو تسی جاندے ہو جی ساڈے حضرت بڑے افضل نے تے جنہ بیعت ہی مصطفیٰ دی کیتی ہوئے ہیں انہاں دے متعلق کوئی زبان درازی کرے تے امت مسلمہ برداشت کر سکدی میں انہاں لوکاں نوں دعوت فکر دیاں گا قطعی طور تے کسے صحابی دے متعلق بغض بیان نہ کریا جائے تواڈے ٹڈاں چ کوڑ لے کے مر جاؤ انہاں دے متعلق کوئی گل نہ کریا جائے وجود تے تواڈے اگے ہی کالے ہو گئے نہیں رب کہندا ہے دنیا دے وجود تواڈے کالے ہو گئے نہیں شکلاں تواڈیاں میں جہنم چ کالیاں کر کے دساں گا اے انہاں دے گستاخ نے جنہاں دے متعلق میں آکھیا سی رضی اللہ عنہم ورضوان تے سانو رب جنت چ داخل کر کے دسے گا اے انہاں دے غلام نے
رب تانوں جہنم چ داخل کر کے دسے گا اے انہاں دے گستاخ نے او کالے وجود والے ہو رب تانوں جہنم چ داخل کر کے دسے گا اے انہاں دے گستاخ نے جنہاں تے میں مور لائی ہے رضی اللہ عنہم ورضوان تے سانو رب جنت چ داخل کر کے دسے گا اے انہاں دے غلام نے جنہاں تے اللہ بھی راضی ہے اللہ دا رسول بھی راضی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ علماء حق اہل سنت علامہ رحمت اللہ چشتی صاحب کی ساریاں فرمائشاں میں بیان کر جانیاں اے سمجھ لو کہ تقریر میں اپنی مرضی نال نہیں کر رہا انہاں دی مرضی نال کر رہا ہے حضرات گرامی توجہ دیا جے بڑی قابل غور حضور دے سارے غلام شاناں والے عزتاں والے مرتبیاں والے او 1,24,000 نبی دے غلام نے کم و بیش انہاں وچوں 313 غلام جنگ بدر والے افضل نے انہاں جنگ بدر والے 313 وچوں 10 صحابہ افضل نے انہاں 10 وچوں او 4 حضرات 10 صحابہ عشرہ مبشرہ افضل انہاں 10 وچوں 4 یار افضل انہاں جمع وچوں بعد انبیاء سب تو افضل جناب سیدنا صدیق اکبر نے لبیک یا حسین نعرہ رسالت مینوں ایک بندہ ملیا مینوں آندا چشتی صاحب اے تسی آندے ہو اے نبی دی بارگاہ وچ بیٹھے رہے نے بیعت کیتی ہے نبی دی زیارت کردے رہے نے اے ویکھو انہاں زیارت کنی کو دیر کیتی ہونی ہے تے جڑے گھر نے گھر والے کنی زیارت کیتی ہونی ہے میں کیا اے نہ گل کر زیارت کر دے کدی سن ہیں زیارت کر دے کسی ہم ہیں ہن میں او سیال کوٹ تے تواڈے کول ایتھے آیا تے تواڈا چنیوٹ والا روڈ جڑا ہے کیا بات ہے اسی جدو ادھر آنے ہیں نا سانو سمجھ آتی اسی ربے وال جا رہے ہیں سانو یہ سڑک دس دی اسی ربے وال جا رہے ہیں صحیح گل ہے تہاڈا دے وچ مینوں نہ ہی نہیں نظر آوندا کدھر اے مینوں لگدا ہے سڑک تو مینوں پتہ لگ جاندا ہے میں ربے وال جا رہا ہوں اے جدو بننی ہے پھر پتہ لگنا ہے مسلماناں وال جا رہے ہیں اے سڑکاں پئیاں دسدیاں نے تواڈے چنیوڑ دے جننے ایم پی اے ایم این اے ہیں انہاں دی گھر انہاں دی بڈھی نہیں مندی تے انہاں دے کولوں وزیر اعلیٰ تے وزیر اعظم کیویں منے گا انہاں نہیں تے سڑکاں بنوانیاں کوئی بندہ اور لبو کوئی نبی دا غلام لبو جڑا لبیک دا نعرہ بھی مارے تے تہاڈا کام بھی چلاوے انہاں کتوں تہاڈا کام کرنا ہے اے تے فارغ شد نے اے فنا فل بیگم نے اے نہ نہیں تواڈے کام کرنے آ تواڈے وچوں بھی جڑے بندے سبحان اللہ نہیں نہ آندے اے بھی فنا فل بیگم نے بڈھی دا مرید اچھی سبحان اللہ کہہ جائے انہیں تے کہنا میں تے مر جاں گا انہیں آکھے شکر ہے تو گھروں باہر چلا تیری آواز نہ مینوں اگوں آئے تسی تاں نہیں اچھی بول دے تواڈی آواز کلے گھر نہ ٹر جائے او ایتھوں ایڈی دور نہیں جاندی اچھی بول چھڈو سبحان اللہ او صحابہ دے غلام اسیاں تے صحابہ نے اہل بیت نے
جنہ دیدار اودا کیتا ہے جنہوں رب لا مکان دیاں بلندیاں تے بلا کے کول گوشے رحمت جو بٹھا کے پیا ویندا صحابہ مصطفیٰ دا دیدار کر رہے نہیں عاشقان دے سلطان العارفین حضرت سلطان باہو رحمت الرحمان نے بڑے کمال دی عکاسی کر کے کیا ہے اے تن میرا اے چشی ماں ہووے تے میں مرشد ویکھنا رہ جاؤں لولو دے مڈ لکھی چشم ایک کھولا ایک جہاں اتنا جٹھیاں اے سب رنایار اور کی دیول اے بجاں مرشد دا دیداری غیبا مرشد دا دیدار سارے پڑھو مرشد دا دیدار غیبا مرشد دا جنے جوان بیٹھے تسی زور لاؤ مرشد دا مرشد دا من اللہ کی کروڑا جان جنہ واسطے رب نے بدبختی لکھ دیتی ہے وہ بکواس کر رہے ہیں کہ جناب ابو بکر جناب عمر جناب عثمان دے متعلق انہاں دے خطرناک جملے جڑے نے بدبختاں دے وہ آندے نے اے جہنمی نے میں کیا عقل دیا انیا انہاں دے متعلق آنا پیا تے تو اپنا دس تو جنتی ہے آندہ میرا فیصلہ قیامت والے دن ہونا ہے میں کیا تیرا فیصلہ قیامت والے دن ہونا ہے تو جنتی ہے یا جہنمی ہے منو تے پتہ ہے تو پکا جہنمی ہے لیکن انہاں دے متعلق بکواس پیا کرنا ہے جڑے اج بھی محمد دی جنت دے وچ آرام پہ کر دینے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ بہت اچھا ہے مائک والیوم تھوڑا جو ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ حضور نے فرمایا میرے منبر تو لے کے میرے روضے تک جنی جگہ اے سارا جنت دا حصہ ہے او کالے وجودہ لئے ہو تسی کی جانا جنت دا نور کی ہے وہ کو عالم دین سن نا بابے فرید دے دربار تو واپس آئے وہ کسی بندے نے پوچھیا انہیں کہا حضرت کتھے گئے سو اے میں جنتی گلی چ گیا سا جنتی گلی چ انہیں آکھا جنتی گلی کتھے سی اسے تے دنیا ہے انہیں کہا دنیا تے بھی ہے انہیں کہا کتھے انہیں کہا بابے فرید دے روزے تے جنتی گلی انہیں آکھا میں بھی اتھے گیا تو جنتی گلی پیانا تو جنتی کدی خوشبو نہیں آئی اگو علامہ صاحب بولے آندے نے کافرہ نو خوشبو نہیں جنتی آنی اے کافرہ نو نہیں آنی خوشبو حضرات گرامی توجہ دیا جائے آج بھی رسول اللہ دے غلام جناب ابو بکر جناب عمر مصطفیٰ کریم دے نال روزے دے وچ آرام فرمانے یعنی جنت دے وچ پہ آرام کر دینے بکواس کرنے والے دے وجود تے کالے ہو گئے نے شکلاں کالیاں ہون والیاں رہ گئیاں نے اللہ کالک ملے گا جہنم والے دن سنیو تانوں سلامت ہوے سلامت رہو اج بھی تسی مدینہ شریف تر جاؤ اور ریاض الجنہ دا حصہ جڑا ہے او دا ایک دروازہ لگا ہے او دروازہ بڑا ہویا میرے خیال نال ایڈا کو دروازہ میں ویکھ کے آیا 3.5 فٹ یا 3 فٹ دا یا 3.5 فٹ دا دروازہ ہے او دے
اتنے بھی یہ حدیث لکھی ہے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. نبی نے فرمایا منبر تو لے کے میرے روضے تک جڑی جگہ ہے جنت دا حصہ ہے. اوے دنیا والےو میرا تھوڑا جنت دا فیصلہ قیامت والے دن لا تقنطوا من رحمت اللہ. سانو امید ہے اللہ سانو جنت چ لے گا لیکن جیڑا انہاں دے متعلق بکواس کر رہا ہے او یقیناً جہنم تے جان گے تے جنہاں دے متعلق کر رہا ہے انہاں دے فیصلے کل نہیں نبی پہلا ہی انہاں نو جنت دی بشارتاں دے چکے ہیں. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، علماء حق کا اہل سنت. او بھائی جی اپنا ہی کھانا خراب کرنا جائے وہ تے جنت دے وچ لمے پے رہے ہیں. ایتھے کسی دا کیس اللہ نہ کرے کسی دا کیس پہ جائے جج وچ آ جائے جدو عدالت دے اندر کیس جائے تے جج آ کے کرسی تے بوے تے اودن گواہیاں پینیاں ہون تے گواہیاں لئی بندے لے کے جان اے جی ساڈے گواہ نے منہ ہوے پیڑا شکلاں ہون کوڑیاں تے جج پوری گل پوچھدا ہے تے گل دے وچوں گل کڈ لیندا ہے تے جے ہوے 5 ٹائم دا نمازی تے جج کہندا حاجی جی اے صوفی جی اے نمازی جی اے مولوی رحمت اللہ تو گواہ ہے میں گواہ تیری گواہی ہو گئی ہے. شکلاں بڑا کچھ دسدیاں نے تسی نہیں سمجھے تواڈے اتوں گل لنگ گئی ہے. شکلاں بڑا کچھ دسدیاں نے جی دی شکل چ نور مک جائے سمجھیا جے بڑا بڑا فطور بھی ہے تے دا بڑا بڑا قصور بھی ہے تے جنہاں دیاں شکلاں تے ہمیشہ نور رہے سمجھ لیا جی کل بھی حضور دا ہے اج بھی حضور دا ہے. کون سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی کریم نے جنہوں اپنا مصلی عطا کیتا ہے کون صدیق اکبر جی دے متعلق میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے اے صحابہ سارے دیاں نیکیاں دا بدلہ اتار دیتا ہے پر صدیق دی غار والی راحت دی نیکی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ لوگ انہاں دے متعلق آندے نہیں انہاں چ مودت کوئی نہیں اے مودت چ باہر نکل گئے نہیں. جے صدیق اکبر دے اندر مودت نہیں تے پھر مودت کسے دے اندر بھی نہیں. باغ فتق دا مسئلہ سن لو لوکاں رولا پایا اپنے ٹکر لئی نالے مودت نالے مسئلہ ہے. لوگ آندے نے نا بی بی پاک گئیاں اے بی بی پاک دی شان ہی نہیں کہ اے منگن جان او انہاں دے گھروں لوگ منگن اوندے نے بوئے تے ہیں اے تسی پوچھیا جے ویسے انہاں نو تے جُتیاں 20-25 مار کے پوچھیا جے ونڈن والی بھی کدی منگن جاندی ہے ہیں بی بی پاک کوئی منگن نہیں گئیاں گل کیتی کل سیدنا صدیق اکبر تک پہنچ گئی. آپ نے حضرت علی نو آکھیا علی اج میرے نال چلو تے زہرا دا شوہر بن کے نہیں جانا اج ابو بکر دا ویر بن کے جانا ہے. تے یا ابو بکر جانا کتھے وے فرمایا زہرا دے بوئے تے پاک زہرا دے دروازے تے جانا ہے آگے دروازے تے جاؤ اندر جا کے دسو. حضرت علی اندر آئے بی بی پاک نو دسیا کی دسیا صدیق اکبر نے جڑے لفظ آکھے علی جاؤ جا کے دسو زہرا اج تواڈے دروازے تے تواڈے بابے دا غلام صدیق آیا ہے.
بٹھایا گیا. حضرت صدیق اکبر نے کہا بی بی پاک ہن گل سناؤ, میرے تک گل آئی ہے, گل ہوئی. جناب صدیق اکبر نے فرمایا یا سیدہ زہرا, جویں نبی کریم دے دور مقدس دے اندر تواڈے گھر وچ پاگے فتق دا حصہ ہوندا سی, او حصہ اسی طرح ہی آئے گا. صدیق دی کی جرات ہے کہ صدیق نبی دے فیصلے نو بدلے, جیڑا فیصلہ حضور نے کیتا ہے جویں تواڈے گھر ہوندا ہے اوویں تواڈے گھر آئے گا. جویں میری بیٹی عائشہ دے گھر حصہ جاندا ہے اوویں حصہ اوتھے جائے گا. جویں ممونہ تے حفصہ دے کول حصہ جاندا ہے ایویں حصہ اوتھے جائے گا. تے میں 5 رکنی کمیٹی بنا دینا باغ فتق دا حصہ تقسیم کرن لئی, او دا سردار میں مولا علی نو بنا دینا وا. کنو سردار بنانا؟ مولا نہیں, ہاتھ ایتھے ہوے, سینہ ایتھے ہوے, مولا علی دا نام اچھی لینا ہے. کنو سردار بنایا؟ مولا. آج جڑے بزرگ نے جویں مردی بولن, جوان در 1 2 4 دفعہ میرا نام لو. کنو سردار بنایا؟ مولا. کنو سردار بنایا؟ مولا. مولا مولا 5 تنی 1.25 لاکھ نعرہ حیدری. اے تواڈے پنڈ دے مولوی صاحب نے سارے پیسے نہیں دینے نے, تانوں سودک ہوئے ہے. حافظراں تو کہڑے کام لائے چھڑے, او مشکل نال تواڈے کول اگے تنخواہ پوری کر دینے, تسی اگوں نویں کام پا چھڑے آنا. تسی محبت نال اونچی آکھو ذرا سبحان اللہ. حضرات گرامی توجہ دیا جی, ویسے ہی محبت وچ علامہ صاحب علماء نال پیار ہے نا میرا. حضرات گرامی توجہ دیا جی, کون جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ. لوگ اختلاف بیان کر دینے, اسی محبت بیان کرنے ہاں. حضرت حسنین کریمین طیبین طاہرین جدو تشریف لیان جناب ابو بکر وال, جناب ابو بکر اٹھ اٹھ کے چپے مارن جناب حسن نو جناب حسین نو. صحابہ پوچھن چپے کیوں پہ مار دے ہو؟ جناب صدیق آندے نے میں اپنی اکھاں نال ویکھیا ہے نبی انہاں واسطے منبر بھی چھڈ کے اتر آ جاندے نے. سانو تے سیدنا صدیق اکبر نے اے درس دیتا ہے, مودت دسی ہے. اسی مودت درس گلی گلی کریا کریا بستی بستی اسی بیان کر کے کہہ رہے ہیں عظمت آلِ نبی بھول نہ جانا لوگوں, عظمت آلِ نبی. ادھا میں پڑھنا ہے ادھا تسا پڑھنا ہے, دوواں دا رل کے لطف آوے زور لاؤ. عظمت آلِ نبی بھول نہ جانا لوگوں. جڑا بندہ جوان نہ پڑھ سکے او پھر اپنے مقدرہ والا آپ توجہ دے لوے. اے مقدرہ والے دے حصے وچ ذکر ہے. بزرگ اپنی مردی نال اچا پڑھن, موچ پڑھن, درمیانہ پڑھن, جوان زور لا کے آکھن عظمت عظمت آلِ نبی بھول نہ جانا. عظمت آلِ نبی آلِ نبی آلِ نبی بھول نہ جانا لوگوں. عظمت اے پڑھن والے بندیاں نو ہمیشہ اللہ قدم قدم دے کامیابی عطا فرمائے. عظمت آلِ نبی بھول نہ جانا. حضرات گرامی توجہ دیا جائے, صحابہ آل محمد نال بڑی مودت و محبت دا ہمیشہ اظہار کرتے سن. حضرات دور فاروقی لمبے قد صحابی
طواف کعبہ کر دیا حجر اسود نو چومن واسطے ہی اگاں بد رہی ہے دکم پہلو ہو رہی ہے آندا میں حجر اسود نو چومن جانا دھکا وجدا ہے پیچھے آ جا پھر چومن جانا پتہ کیوں چومن جا رہی ہے حجر اسود آوے جنوں نبی نے ایک دفعہ بوسا فرمایا ہے حجر اسود نو چومن واسطے لمبے قد صحابی آندا ہے دوسری مرتبہ گیا پھر دھکا وجا رش بڑا دھکا وجہ پھر پیچھے آ گیا تیسری دفعہ چومن واسطے گیا دھکا وجہ میں پیچھے آیا نظر پہی تے کی اعلان کیتا اوے لوگو حجر اسود نو چومن واسطے دکم پہل پہ کر رہے ہو ایک دوسرے نو دکے مار رہے ہو میں چملا اینو تے نبی نے ایک دفعہ چومیا پر یہاں دیکھو او شہزادہ آیا ہے جدا نام حسین جنوں نبی نے لات بات مرتبہ چومیا ہے اللہ او ویکھو شہزادہ حسین آ رہی ہے جنوں نبی نے لات داد مرتبہ چومیا او لگا صحابہ دی نظر جدو مولا حسین وال تابعیاں دی نظر صحابہ دی نظر پہ گئی صوفی رحمت اللہ چشتی سیالوی دی دعوت دی ہون والے نظر پہ گئی کوئی طواف کعبہ دے پہلے چکر دے اندر ہے کوئی دوسرے کوئی تیسرے دے اندر ہے کوئی آخری مراحل وچ آندا ہے دوبارہ مڈوں طواف کر کے شروع کر لیں گے چلو حسین آیا ہے نالے زیارت کر لئیے نالے چوم لئیے عظمت آلند بھی بھول نہ جانا زور لاؤ میں سننا چاہنا عظمت بھول نہ جانا لوگوں عظمت آل نبی عظمت آل نبی آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا اور لوگوں کوئی بسترے چکنا لاؤ مولا حسین والو موڑے او دیاں گلاں چ نہیں جانا کوئی لمبی داڑھی رکھنے والا ہوئے مولا حسین والو موڑے او دیاں گلاں چ نہیں جانا او لوگوں کوئی سینے نو لال کرن والا ہوئے پاک حسن دی صلح والو منع کرے او دیاں گلاں دے وچ نہیں جانا دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں اور چاہو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا اللہ ان راضی ہو گیا تے میرا ویسے دل ہوندا ہے جتھے بندہ راضی ہو جاؤ تے تقریر چھڑ کے ٹر جانا چاہیے بندہ راضی جو ہو گیا ہیں اونج راضی ہویا اجے اندروں نہیں ہویا ہیں تے تسی بھی ذرا اونچی پڑھو تے میں پڑھانا پھر
پڑھو ذرا عظمت ٹھہرو ٹھہرو ٹھہرو، میں اللہ دی قسم چکے آنا اے ذکر جڑا ہے کسے بندے دی زبان تے اپنی مرضی نال نہیں چڑھدا، اے خلفائے راشدین دے محبت والے اہل بیت دی مودت والے دی زبان تے چڑھدا ہی ادوں وے جدوں اللہ بندے نو بھی پسند کردا ہے او دی زبان نو بھی پسند کردا ہے۔ تے زور لا کے آکھو عظمت بھول نہ جانا۔ ماسٹر ساؤنڈ زندہ باد، مہربانی شکریہ حضرات، تسی بھی جڑے پڑھ رہے ہو اللہ تانوں بھی کدلے کمی نہ ہوے، پریشانی نہ ہوے۔ عظمت نبی بھول نہ جانا، عظمت نبی بھول نہ جانا۔ حضرات گرامی لوکاں طواف کعبہ چھڑ دیتا، صحاب تابعیاں اندر طواف مٹوں شروع کران گے، کوئی حسین نال مصافحہ کر گئے، پاک حسین دے ہاتھ پہ چومدا ہے، اوے لوکاں کوئی جناب والا حضرت مولا حسین دے کندیاں نو چومدا پیا، کوئی پیشانی پہ چومدا ہے، کوئی نہیں پہنچ پا رہا، کپڑیاں نو ہاتھ لگ گیا ہے، ہاتھ لا کے اپنے ہاتھ پیا چمدا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، لجپال لجپال، پیر سیال پیر سیال، علماء حق اہل سنت۔ جناب مستم ساڈے مسلک دی بہار ماسٹر خضر حیات صاحب اور میرے بڑے محسن دوست حضرت علامہ صاحب اگے تشریف لائے ہو۔ اے علامہ صاحب نہ تو میرا ایک بڑا پرانا تعلق بھی ہے، ایتھے میرے کول تشریف لے آؤ۔ تے ماسٹر خضر صاحب تے تواڈے علاقے دی بہار ہے۔ مینوں رات نو علی محمد صاحب پہ دس دے سن کہ ماسٹر خضر صاحب جڑا اس علاقے چ کام کر رہے نے، اے مسلک دا کام ایویں دا کوئی بھی نہیں پیا کردا۔ اللہ انہاں نو برکتاں عطا فرمائے۔ جناب حضرت ایتھے تشریف لے، ایتھے میرے کول آؤ، ادھروں دی آؤ۔ اللہ تعالی ماسٹر صاحب دیاں کاوشاں نو اور انہاں دے نال چلن والے تمام علماء کرام دیاں عقیدتاں محبتاں نو اللہ تعالی قبول فرمائے۔ تو میں عرض کر رہی ہوں، کوئی ہاتھ لا کے چومدا پیا، کوئی حضرات پیشانی چوم رہی ہے، تے چوم چوم کے کوئی عقیدت اظہار کر رہے نے۔ عظمت نبی بھول نہ جانا، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا، لوگوں عظمت حضرات گرامی مدینہ المنورہ دے اندر مولا حسن و حسین پیغام پہنچیا آپ نو، مدینے دے نال ایک وادی ہے حضرات، پہلا تے ساری وادی نو طیبہ کیا جاندا سی، پھر طیبہ دی وادی ہن علیحدہ کی نہیں جا رہی ہے، تے مدینہ شریف دی وادی علیحدہ کی نہیں جا رہی ہے۔ اے ہون دی گل ہے، وگرنہ پہلا کثرت نال طیبہ ہی پکاریا جاندا سی۔ کائنات علیو اطلاع آئی طیبہ دی وادی دے اندر ایک مسلمان فوت ہو گیا، تے مولا حسین آندے نے میں او دے جنازے تے جانے، آپ جنازے تے چلے گئے۔ اوے لوکاں اج جی دے جنازے تے پیر سیال آوے، اج جی دے جنازے تے گولڑے دا شہزادہ آوے، جی دے جنازے تے سلطان باہو دا شہزادہ آ جائے، او پھلے نہیں سماندے، رشتہ دار آندے نے ساڈے پیر آئے نے۔ اوے سجنا او کڈا خوش نصیب ہے جی دے جنازے تے حسین آیا ہے۔ لوگ اختلاف بیان کر دینے،
اسی محبت و مودت بیان پہ کرنے ہاں تو میں جڑی گل کرن لگا نا اس گل دے وچ گل اینو سمجھن دی لوڑ ہے. حضرت مولا حسین چلے گئے جنازے تے جنازہ پڑھیا جنازہ پڑھ کے واپسی دا رستہ اختیار کیتا جی میں ہون شہر مدینہ شریف ادو تے انج نہیں سی نا کھلا میدان سی صحرا سی کتلے کتلے کوئی شاز و نازل درخت ہوندا سی تے مولا حسین چلدے آئے رستے وچ ایک درخت آیا او دے تھلے بہ گئے تے نال کون حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ. پاکستان دے کچھ بدبخت بندے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے بھی بکواس ساتھ بکدے نے ہیں. حضرت ابو ہریرہ تے بکواس کرن تو پہلا اپنا تے اپنے ابے دا مکمل ٹیسٹ کرا لیں کام خراب ہی نکلنا ہی انہاں دے متعلق زبان درازی کرے گا تیرا جنون کام بھی خراب ہی ہونا ہی. انہاں دے متعلق زبان درازی نہ کری جنہاں اتے اللہ نے اپنی راضی نامے دیا مورا لا چھڑیاں نے. حضرت ابو ہریرہ نال آ رہے نہیں حضرات جی تو حضرت مولا حسین بہ گئی ابو ہریرہ سامنے بہ گئی. توجہ ہے نا تھوڑا جا اور اونچا اللہ سن لا. ابو ہریرہ نے مولا حسین دے قدم پھڑے جھولی وچ رکھ لے کپڑا لا لیا کندھے تو کپڑا لایا تے لا کے مولا حسین دے قدم پہ صاف کر دینے قدمین صاف کر رہے نہیں کائنات لیو. جناب مولا حسین نے فرمایا یا ابو ہریرہ تسی بزرگ صحابی ہو تے پھر تسی اپنی چادر نال میرے قدمین صاف کر رہے ہو تے اپنے کپڑے بھی میلے کر رہے ہو چولی وچ میرے قدم رکھ کے. ابو ہریرہ دی اکھاں وچ جانسو آ گئی. جناب حسین آندے نے روئے کیوں ابو ہریرہ کہندے نے یا حسین اے دسو میری جولی افضل ہے یا نبی دے کندھے افضل نے. میں اپنی اکھاں نال ویکھیا رسول نے تانوں اپنے کندھیاں تے بٹھایا تے تواڈے قدم نبی دے سینے تے لگے نے. میری جولی افضل یا نبی دا سینہ افضل ہے یا حسین میں اج جولی وچ قدم رکھ کے میں اپنی مودت دا اظہار بیان کرنا وا. عظمت آل نبی بھول نہ جانا لوگاں عظمت آل نبی. تھک گئے ہو انجن ہلن ڈے ہو 35 کلو دا وجود ہلا رہے ہو چھٹاکی دی زبان ہلا کے آکھو عظمت آل نبی بھول نہ جانا لوگاں عظمت آل نبی بھول نہ جانا لوگاں عظمت آل نبی. دیکھنا غیر کی باتوں میں نہ آنا. اچھا سنو ذرا اور تانوں لطف آئے گا. مسجد نبی شریف جبریل امین آیا ہے داہیہ قلبی دی صورت میں جا کے بہ گیا ہے. بخاری شریف کی روایت ابن ماجہ کی روایت. کئی دفعہ جبریل وجود بشریت میں آیا ہے تے جناب داہیہ قلبی دی صورت میں آیا ہے.
اللہ نو دہیا قلبی دی صورت بڑی پیاری لگی، او دی شکل وچ کلے جبریل آ کے بیٹھا دہیا قلبی دی صورت ہے، اللہ اکبر کبیرہ۔ کائنات دے لوگوں ذرا توجہ دیا جی، بڑی قابل غور دہیا قلبی دی صورت وچ بیٹھا ہے، حضور آئے نے، حضور نو پتہ ہے اے دہیا قلبی ہے کہ جبریل ہے، حضور نو پتہ ہے چونکہ آیا حضور واسطے نے، ہیں سرکار واسطے آیا ہے۔ تھوڑا جا ٹائم گزریا ہے، حضرت حسنین کریمین طیبین طاہرین آ گئے، اور اونچا کہہ دیو، یا حسن یا حسین، یا حسن یا حسن یا حسین۔ جناب حضرت حسنین کریمین آ گئی، پہلا حضور دی جھولی وچ، پھر اتھوں نکلے تے دہیا قلبی دی جھولی وچ ٹر گئے۔ تانوں پھر سارے نوں سمجھ نہیں آئی، دہیا قلبی دی جھولی وچ ٹر گئی تے کی کرن جا کے عمرہ چھوٹیاں نے کی کیتا، انہاں دی جیب وچ ہتھ مارن لگ پئے۔ کون؟ مولا حسنین کریمین۔ تے جبریل نے حضور نال گل کیتی، سونیا یہ میری جیب چ ہاتھ کیوں پہ مار دے نے؟ میری سرکار نے فرمایا انہاں دا دہیا قلبی نال بڑا پیار ہے، اچا کہہ دیو، او دہیا جدوں آوندا ہے انہاں لئی کوئی فروٹ دا تحفہ لے کے آوندا ہے تے جیباں چ پا کے لے آندا ہے، ہاتھ وچ پھڑ کے نہیں لے آندا، جیباں چ پا کے لے آندا ہے تے آ کے بیٹھا رہندا ہے تے جدوں حسنین اوندے نے دہیا قلبی نال چمٹ جاندے نے تے اودیاں جیباں وچوں فروٹ کڈدے نے تے پھر اودے نال بڑی محبت دا اظہار کردے نے۔ اے تینوں دہیا پہ سمجھدے نے۔ جبریل حیران ہویا، انہیں نال ہی اپنا اللہ دی طاقت نال ارادہ بنا لیا، ہاتھ اتا کیتا، تسی پھر سمجھے ہی نہیں۔ حضرات فروٹ لے لیا تے فروٹ بھی کتھوں لیا؟ جنت دا فروٹ۔ ادھر حسنین کریمین نو دھیانے لایا کدے ول؟ حضور ول، انج گیا انج آیا، جنت دا فروٹ لے آیا۔ حضرات انہیں پھر دہیا قلبی دی صورت میں جا کے بہ کے آواز مار کے آندا حسنین ادھر آؤ، آئے پھر جیباں نو ٹٹولن لگ پے، وچوں فروٹ نکلایا۔ حضرات حسن بولے، حسین بولے، پہلا تے نہیں سی، ہون کتھوں آیا ہے؟ او جنت شرابیو، اے بھی جنت وچوں آیا ہے۔ عظمت لے نبی بھول نہ جانا، عظمت لے نبی لوگوں، عظمت لے نبی بھول نہ جانا، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا۔ اپنی گل کر لئیے، گھر کوئی پوچھے بتا سنی، تیرا تعارف کیا ہے؟ اے کوئی تعارف میں گدائے در زغرا، میں ہاتھ ایتھے آواز چی، میں گدائے در زغرا، میں گدائے در زغرا، میں گدائے در زغرا، ہوں بتانا انج بے گدائے در زغرا، میں گدائے در زغرا، میں گدائے
در زغرا ہوں بتانا لوگوں میں گدائے در زغرا میں گدائے در زغرا ہوں بتانا لوگوں میں گدائے در زغرا میں گدائے گھر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے اے کوئی کہنے میں گدائے در زغرا میں گدائے میں گدائے در زغرا ہوں بتانا عظمت آل نبی بھول نہ جانا مدینہ المنورہ پاک حسین نے اعلان فرمایا میں کوفے چل رہا ہوں غلامہ کیا نہ جاؤ کوفی جانے بڑے بے وفا نہیں امام نے فرمایا نہیں جانا ہے اٹل فیصلہ میں صرف اپنے قریبی افراد لے کے چلا تسی ایتھے ہی رہو لوڑ پئی تے صدا کلاں گا جے امام جنگ واسطے جاندے تے انج جاندے امام جنگ کرن نہیں گئے حضرات گرامی توجہ دیا جی 19 افراد بعض روایات میں 21 افراد اپنے خاندان باقی چند غلام دیکھ بھال رکھنے والے نال گئے امام علی مقام دا ایک غلام آپ دی بارگاہ چاہندا ہے حضور تساں جنہاں دا چناؤ کر لیا او تے تواڈے نال جان گے پر فقیر تواڈے تو بغیر نہیں جے رہ سکدا مینوں وی نال لے کے چلو امام نے فرمایا تو نہ جا ازے چند دن ہوئے نے تیری شادی ہوئی ہے تو نہ جا تیرے بڑے ازے ذمہ داریاں نے انہوں نے کہا نہیں امام تواڈے تو بغیر میرا گزارا نہیں میں پیچھے آ جانا ہے میں نہیں اتنے رکنا فرمایا اچھا پھر ایک گل من تینوں لے چلنے حضور حکم فرماؤ فرمایا اپنی ماں کو پوچھ لے تے بیوی نو بھی دس لے وہ گیا گھر انہیں جا کے اپنی ماں نو آکھیا بیوی دی کمرے چ بیٹھی سی ماں سنج بیٹھی اے ماں میرا آقا حسین کوفے چلے نہیں تے میں نال جانا چاہنا تھک گئے ہو بس کرا میں نال جانا چاہنا تو مینوں آقا حسین نے آکھیا جی تیری ماں راضی ہو جائے بیوی راضی ہو جائے تو میں لے چلاں گا میری ماں مینوں اجازت دے تو من جا بیوی نال گل کر لاں گا او دی بیوی سن دی سی بھئی باہر آ گئی آ کے آندی ہے ماں چپ کر جواب میں دینے تینوں اسی جان دی اجازت دینے ماں والوں بھی میرے والوں بھی اجازت دینے پر ساڈی ایک شرط ہے کی شرط ہے او بی بی بولی اے میرے شوہر میرے سرتاج جان تو پہلا ایک دفعہ ساڈے بیڑے مولا حسین دے پیر لگنے چاہیے نے زندہ
لبیک یا حسین، نعرہ رسالت صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے میرے شوہر جاؤ جا کے آقا حسین نو آکو ایک دفعہ ساڑھے ویڑے آ جان، اساں انہوں نے ایک گل کرنی ہے تو پھر تسی ٹر جائے جائے۔ وہ دوڑ دا ہویا سرکار امام دی بارگاہ چاہ گیا، ہاتھ بن کے کھلو گیا، حضور اجازت ہوئے درس کرا؟ فرمایا بول۔ حضور ماں بھی من گئی ہے، بیوی بھی من گئی ہے، پر ایک شرط لا چھڑی۔ فرمایا کی؟ آندھے نے جان تو پہلا ساڑھے ویڑے مولا حسین آ جان، انہاں نال ایک گل کرنی ہے، پھر تو چلا جائیں انہاں دے نال۔ حضور نہ کریا جے، ذرا نال چلو نا، میرے ویڑے آؤ نا، تسی سخی ہو، خالی نہیں موڑنا۔ میرے امام اٹھے، غلام دے نال نال چلے، او دے گھر تشریف لے آئے۔ ماڑے سن، غریب سن، انہاں چٹائی وچھائی، پھٹی پرانی چٹائی سی، وچھا دیتی تے وچھا کے آتے بن کے کول کھلو گیا تے آندا یا حسین تشریف رکھو، ماڑا واں غریب ہاں، امام پہ گئے، جو انہاں کول حسب توفیق ایسی انہاں لیا کے رکھیا۔ او دی بیوی بولی یا حسین اے تواڈے نال جانا چاہندا ہے، لے جاؤ، لیکن ساڈی بھی ایک عرض ہے۔ فرمایا بیان کرو۔ او بی بی آندی ہے جویں اج اے تانوں نہیں بھولدا، تسی سانوں نہیں بھولے، ساڈے ویڑے آئے ہو، ایویں قیامت والے دن وی نہ بھولیا جے، سانوں نال ہی لے کے چلیا جے۔ عظمت لیند بھی بھول نہ جانا لوگوں۔ قبلہ پیر صاحب تشریف لائے، سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، مسلک حق اہل سنت و جماعت، لجپال لجپال پیر سیال پیر سیال۔ حضرات گرامی توجہ دیا جی، حضرت قبلہ دی موجودگی درج کر رہی ہیں۔ قبلہ پیر صاحب اسٹیج دے مسند صدارت تشریف فرما رہے ہیں۔ حضرات گرامی آقا حسین نے فرمایا ہاں میں وعدہ کرنا قیامت والے دن تانوں میں اپنے نال ہی جنت وچ لے کے چلاں گا۔ تے وعدہ کرے مولا حسین اے غلاماں نوں تے قیامت والے دن رکے مل جانے نے، چٹھیاں مل جانیاں نے، شجر طوبہ انج پاک زہرا نے ہلانا ہے، جننے پتے چڑھنے نے فرشتیاں چک لینے نے، تے قیامت دے میدان وچ معاشر وچ انہاں پھیل جانے اللہ دے حکم نال، تے انہاں نے ایک ایک نوں چیک کرنا ہے تیرے دل وچ آل محمد دی مودت ہے وے؟ انہاں کہنا ہے، اے پھڑ رکا، اے کی ہے؟ اے جنت دا پروانہ ہے، کدے ولوں آیا ہے؟ اے آل محمد ولوں آیا ہے۔ عظمت آل نبی بھول نہ جانا، عظمت نہ جانا لوگوں، عظمت آل نبی بھول نہ جانا باتوں میں نہ آنا۔ اے مقدرہ والے دے حصے میں ذکر حضرت قبلہ پیر سید مظہر شاہ صاحب بخاری دامت برکاتہ القدسیہ، سیالہ دی نظر، سیالہ دا فیضان ہے، میرے دادا مرشدہ فیضان
حضرات پوری دنیا تے چمک رہا ہے. اوے لوگوں سنو ذرا، میں پیر سیال دی بارگاہ چ حاضری دے لاں ذرا. حدیث رسول پڑھا رہے سن، پڑھاندیاں فرمایا شاگردو کتاب بند کرو، اٹھو وضو کر کے آئیے. غلامہ کیا حضور وضو ہے؟ فرمایا کہ اپنی مرضی نال کر آئے ہو، پڑھ دے ہو پہ، وضو میرا بھی ہے لیکن ہن چلو ذرا ایک دفعہ پھر کر کے آئیے. جڑی ہستی دا گناہ ہون لگا نا، میں چاہنا ذرا ایک دفعہ وضو پھر کر کے پاک بی بی دا نام لئیے. وضو کر کے آئے دوبارہ، حضرت بی بی پاک دا پھر نام لیا ہے. اچھا ایک اور گل یاد آ گئی ہے پیر لجپال دی. راول پنڈی مغرب دی نماز پڑھی تے بڑے علماء سن نال، جماعت کرانا والا سید زادہ سی، جماعت کرانا والا سید زادہ سی. تے نماز دے دوران ایک فرض رکن چھوٹ گیا. اچھا نماز پوری ہو گئی، بعد وچ جدو سلام پھر کہتا سارے ویکھن پہ ہونا کہ نماز تے دوبارہ پڑھنی پینی، دوبارہ لٹانی پینی. ایک فرض چھوٹ گیا وچوں تے کریے کی؟ پیر سیال بیٹھے نے بولن تے پھر گل ہے، کسی دی جرت نہ پوے کہ پیر سیال تو ود کے اسی بولیے، ہیں کسی دی جرت نہ پوے. علماء بھی پیر سیال وال انج کر کے پہ ویکھن. ہیں پیر سیال نو بھی پتہ سی فرض چھٹ گیا، نماز دوبارہ پڑھنی ہے، پر اگے ہے بھی سید زیادہ ہے. تے جے آواز دے کے آکھی مولوی جی پیر جی ایک فرض چھٹ گیا، نماز دوبارہ پڑھاؤ، تے اے توہین ہو جانی ہے. تے پیر سیال نے اپنی جیب چ ہاتھ ماریا، اس دور دے اندر 200 روپیہ کڈیا، کڈ کے اٹھے تے سید زادے دے کول جا کے بہ گئی، مصافہ لیا، ہاتھ چومے تے چوم گیا کہ شاہ جی اج جڑی تساں تلاوت کیتی ہے سانو بڑا سن کے مزہ آیا ہے. شاہ جی تہاڈی زبان چ تاثیر بڑی ہے، تے میں چاہنا ذرا جڑیاں 3 رکعتاں پڑھائیاں جے ایک دفعہ اسے ترنم وچ تے آواز وچ دوبارہ نہیں پڑھا دیندے. تے سید زادے نو بھی پتا سی رکن چھٹ گئے ہے. تے پیر سیال دی مودت ویکھو، محبت ویکھو. سید زادے تے غلطی دی آنچ بھی نہیں آن دیتی تے اپنی مودت دا اظہار بھی کر کے دس دیتا ہے. عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، عظمت غیر کی باتوں میں نہ آنا. حضرات گرامی مدینہ الرسول کا قافلہ ٹریا. حضرت مولا حسین نے اپنی ماں دے مکاناں نو تالے مارے. ایک مکان صرف جدے حضرت سیدہ سغرا رہ گئی ہیں. مدینے دے لوگ راواں چ گلیاں چ بازاراں چ کھلوتے نے، آقا حسین نہ جاؤ نہ جاؤ. فرمایا نہیں میں جانا چاہنا، اٹل فیصلہ ہے. اللہ اکبر کبیرہ. اوے دنیا والے ہو، سید حسین دا سفر بھی صدقے تے سید حسین دی زندگی تو بھی صدقے. مدینے دے لوکاں دا جم گٹھاوے، کثیر تعداد نال لوگ جمع نہیں. میرے امام نے فرمایا اوے میں ضرور جانا ہے، مجھے جانا پڑے گا. عظمت اسلام کی خاطر مجھے جانا پڑے گا، خدمت قرآن کی خاطر نہیں جاتا. تو حیدر کے گھر کی آن جاتی ہے، تمہارا دین میری غیرت ایمان جاتی ہے. میں یہی چاہتا ہوں کہ دنیا میں وفا کا نام رکھ جائے، میرا کچھ رہے یا نہ رہے خدا کا نام رکھ جائے. اے دنیا والی بیمار بچی میرے امام نہیں، سجدہ سغرا نو الوداع کیتا وے.
اے سگرا تسا مدینے رہنا ہی او دنیا والے ہو سگرا دی ابو میں کربلا تک پیدل چلوں گی نہ میں تجھ سے سواری لوں گی جب کبھی دل گھبرائے گا میرا میں دیکھ لوں گی علی اصغر کا چہرہ اے ابو میری شادی ہوئی ہے اپنے خاندان دے اندر ہوئی ہے مدینہ شریف چ ہوئی ہے اے میں گھر وچ رہ گئی ہاں کدی ویرا تو جدا نہیں ہوئی میرا ویرا تو بغیر دل نہیں لگنا مینوں نال لے چلو اے میرے ابو کدی آسرے تے چھڈ چلیا ہے ایتھے کون میرا غم خار بابا روندی رواں گی ویرا نو یاد کر کے کون دے گا مینوں پیار بابا چپ چاپ ٹری جاواں گی تیرے شتر دی مہار بابا چکی جاواں گی جائے نماز تیرا کر لے باندیاں وچ شمار بابا اے بابا مینوں غلام بنا کے لے چل نکرانی بنا کے لے چل اے میرے ابو علی اصغر تو بغیر میرا دل نہیں لگنا مینوں پنگوڑا خالی نظر آنا ہے اوے دنیا والے ہو ساڈے گجرانوالا چار بھرا اپنی گڈی وچ سوار ہو کے پنڈی گئی واپسی تے جہلم پل تو نیچے اترے ایکسیڈنٹ ہو گیا ترے بھرا تھے تے مر گئی ایک بچ گیا نہ انہاں دے گھر فاتحہ پڑھن گیا مینوں انہاں دے والدین کہن لگے ساڈیاں تین دیاں روندیاں کرلاندیاں راتاں نو سوندیاں نہیں کمداں نال لگ لگ کے گلاں کردیاں نے کوئی صبر دا دلاسا کو دین اسلام دے مطابق انہاں نو کو دلاسا دیو سمجھاؤ میں آواز دتی نہیں دیو صبر کریا جے اللہ دی رضا ہے آندیاں نے چشتی صاحب لوکاں دا ایک ٹر جائے نہیں بھولدا ساڈے تین ٹر گئے نے میں آکھیا نہیں دیو تہاڈا تے پھر ایک بچ گیا ہے ذرا سگرا ول ویکھیا جے جدے سارے ٹر گئے گلی گلی مدینے دی چیخ اٹھی جب شاہ سوارے کربلا چلیا اے تے جگر حسین دا جہان دا ہے جڑا چھڑ کے پچڑی بیمار چلیا امام علی مقام حکم فرمایا چلو بھائی سواریاں تے سوار ہو جاؤ سب سوار ہو گئے امام نے جدو دین و آخری پیار دین لگا نا میرا امام سر تے ہاتھ آیا اوے دیاں آلیو جدو دیاں ودیاں ہوندیاں نے اوے ماں دا کلیجہ پھٹن تے ہوندا ہے اوے باپ دیاں کاناں موندیاں نے اوے دیاں نو پیار دے لگ دے نہیں عجیب جی کفیت ہوندی ہے اوے اپنی دیاں نو ٹورن لگیاں درد اظہار آنسواں وچ کر دے او دادا حسین دے درد دا خیال کریا جے دنیا والے میرے امام علی مقام دی دے سر دے انج ہاتھ رکھی ہے دی رو رہی ہے سگرا آندھی ہے میرے ابو اچھا چلے جانا ایک آخری گزارش ہاں میری بچڑی بیان کر اے بابا ایک دفعہ شہر بانو میری ماں کو جایا جی او دی گود وچ ننا جالی اصغر ایک دفعہ چوک کے لے آیا جے میں آخری بار اپنے ویر اصغر میں پیار کر لواں اے میری آقا مینوں
گناہ نہ کریا جے اوے میرا امام گیا ہے نی شہر بنو دے لال اوے میرے امام نے لال لیا ہے لے کے شہر بانو دے کول شہر بانو کو لے گئی سجدہ سگرا دے کول آئے لے سگرا نے انج ہاتھ اگا کیتے پھر پیچھا کر لئی نی سگرا چکیا کیوں نہیں ہوں آندی بابا شدت دا بخار ہے میرا وجود بخار دی تپش وچ کتنے میرا ویر میرے بخار دی شدت نال مرجا نہ جائے ایدا چہرہ ننگا کرو میں چند گلاں کر رہیاں نے اور جدو میرے امام نے علی اصغر دا چہرہ ننگا کیتا ہے سغرا آندی علی اصغرا ہو تیرا پنگھوڑا ہے میں جلاندی رمانگی میں تینوں بھولنا نہیں ویرا کپڑے سی کے رکھاں گی حضرات اے میرے پاس دی گل نہیں میں نو بیان کرا اے بیان مکمل طور تے میرے کولوں نہیں ہو سکتا حضرات توجہ دیا جائے امام نے پھر پتر نو نال لایا لے کے شہر بانو دی گود وچ رکھیا امام آپ سواری تے سوار ہو گئے میرا امام جدو نانے دے دربار دے کولوں لگیا حج کرن جائے عمرہ تے جائے 8 دن مدینے رہن نو ملدے نہیں واپس آن لگ دے حج دیاں چیخاں نکل جاندیاں نہیں او جنے 57 سال مدینے دیاں گلیاں دی سیر کیتی آوے بعض روایت وچ آندا 52 سال او جنے مدینے دیاں گلیاں چ گزارے ہون اور جدوں نے مدینہ چھڑیا رہے اوے حسین دے کی بیتی ہونی ہے اوے دنیا والیو میرے امام نے انج اپنا سر چکایا جھکا کے سلام کی الوداع نانا جی اوے مدینے والیو خیر آباد رویا جے خوش نصیب ہو میرے نانے دے روزے دے قریب رہ رہے ہو میں اسلام دی خاطر جا رہی ہوں یہی تمنا ہے اس دنیا میں کوئی کام کر جائیں اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جائیں اے بڑی درد بری داستان ہے اللہ تعالیٰ میری تھوڑی حاضری قبول فرمائے اللہ تانوں سلامت رکھے اے دے اندر جس نے تامن کیتا ہے محبت و مودت کا اظہار کیتا ہے اللہ قبول فرمائے میں ان اے بڑا ہی درد ہے میرے کو پڑھیا نہیں جاندا پیا میں کی کراں اے گلاں ہی ایسیاں نے اے داستان کچھ اس قسم دی ہے اے ہر بندہ نہ انہوں سمجھ سکتا ہے نہ انہوں بیان کر سکتا ہے اس خطبے دی 1-2 گل میں صرف کرن لگا سمجھن والے سمجھن گے جنوں سواری تے بہ کے اے کہنا پوے اوے مینوں پہچانو اے میں حسین ابن علی ہاں مینوں پہچانو اے میں او مجنے رسول نے اپنا پتر رکھے تسی اج میرے خون دے پیاسے ہوئے جڑا کربلا وچ کھلو کے آندا پیا مینوں پہچانو میں او حسین ہاں جدت بغیر ماں فاطمہ کھانا نہیں سکھاندی اج نو کربلا وچ کہنا پے رہیا ہے او مینوں پہچانو او جدا تسی کلمہ پڑھ دے ہو میں دے کندھیاں تے چڑھ کے 7 سال مدینے دیاں گلیاں چ راج کیتا ہے او میں حسین ابن علی ایسو بھی رحمت میں کیویں بیان کراں اے
دنیا دار دے کسے بندے دی گل نہیں، اے زغرا دے پتر دی گل ہے۔ اے لوگو میرا تعارف کچھ اور چیز، ماسٹر خضر دا تعارف کچھ اور چیز۔ اے لوگو اے سیدہ نو پوچھو میں تے تسی اے غم کی جانی ہے، اوے گھر دا غم گھر والا بہتر جاندا ہے۔ او کربلا وچ کھلوئے گئے میرے امام نے آخری الفاظ دے اندر فرمایا اوے میں حسین ابن علی تواڈی دعوت تے آیا، مینوں پہچانو میں رسول دا نواسا، میں نسل رسول ہوں۔ آواز آئی حسین یہ جان بڑی چیز ہے، یہ جان بچا لو۔ امام نے جواب دیتا حسین کو حکم ہے اسلام بچا لو۔ اللہ تعالیٰ میری تھوڑی حاضری قبول فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین۔ السلام علیکم۔